الرجیم بسم اللہ الرحمن الرحیم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ محترم و مکرم سامعین کرام، اللہ رب العالمین نے ہر مخلوق دے اندر جوڑے بنائے نے اور جوڑے دے اندروں اج میں انہاں دا تذکرہ کراں گا کہ جڑی خیر خائی منگدی ہوئے، جڑی ساڈے پچھوں دعاواں کردی ہوئے اور رتبہ ماں تے فائز ہوندی ہے، اور جڑا ہمیشہ سانوں اپنی طاقت سمجھے اور رتبہ بھین تے فائز ہوندی ہے، اور جڑی سانوں ویکھ کے سانوں اپنا فخر سمجھے اور رتبہ بیٹی تے فائز ہوندی ہے، اور جڑی ساڈے نال مل کے زندگی دا پہیہ چلائے اور رتبہ زوجیت تے فائز ہوندی ہے، تے انہاں دے اندروں اللہ تعالیٰ فرماندے نے کہ فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ، کہ او نیک بخت عورتاں قانتات فرما بردار، حافظات اپنی عزت اپنی آبرو دی حفاظت کرن والی، گھر دی حفاظت کرن والی، بندے دی عزت و آبرو دی حفاظت کرن والی، تے ایسی حالت دے اندر کہ جدوں بندہ ودا موجود بھی نہیں، اور اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا متاع، دنیا ساری دی ساری فائدے دا سامان آ، وخیر متاع الدنیا المرأة الصالحہ، اور دنیا دا بہترین ساتھ، بہترین ساز و سامان، بہترین چیز دنیا دی عمدہ ترین اعلیٰ ترین جڑی مرد واسطے ہے وہ نیک عورت ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آندے نے کہ سونے پاک پیغمبر نے فرمایا جیڑی عورت اندر چار چیزاں ہون گیاں او اللہ دی جنت دے اندر اس طرح جائے گی کہ او دے واسطے جنت دے اللہ 8 دروازے کھول دے گا۔ اس سونے نبی دا فرمان جڑا نا عورتاں واسطے بڑا اہم ہے۔ سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم کو جدو جنت دے دروازیاں دا ذکر کیتا نا، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پوچھن لگے اللہ دے نبی جی 8 دروازے جنت دے تے وڈی وڈی نیکیاں دے نال جڑے نے، کوئی ایہو جہا بھی ہوئے گا جنوں 8 چوں ہی آواز پہ جائے گی؟ آہے ابو بکر تو انہاں چوں ہی ہے۔ مرتبہ ابو بکر دا تے لین کون لگا؟ ساڈے گھر دیاں ساڈیاں بیویاں۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمان ہے، ذرا سنیو جائے غور نال، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا صلیت المرأة خمسہا، کہ جدوں کوئی عورت 5 نمازاں پڑھے، 5 نمازاں دی اپنی حفاظت کر دی ہے، پابندی کر دی ہے، صلاۃ المکتوبہ جڑی ہے انہوں فوت نہیں کر دی، ٹائم تے ادا کرن دی پوری کوشش کر دی ہے، اذان ہوندی ہے، خبر رکھ دی ہے کہ اس نماز دا ٹائم فوت نہ ہو جائے، نماز دی پہرے داری کر دی ہے، 5 نمازاں ٹائم تے ادا کر دی ہے،
اور دوسرا کم اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَصَامَتْ شَهْرَهَا، او رمضان المبارک دے مہینے دے روزے بھی رکھ دیے۔ پہلا کم 5 نمازاں پڑھ دی ہے، غفلت نہیں کر دی۔ رمضان دے روزے رکھ دی ہے، غفلت نہیں کر دی۔ اور پھر تیسرا کم سونے نبی صلی اللہ علیہ وسلم نے دسیا وَحَسَّنَتْ فَرْجَهَا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اپنی شرمگاہ دی حفاظت کر دی ہے۔ اور چوتھی چیز اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَطَاعَتْ بَالَهَا، تے اپنے خاوند دی تابع داری کر دی ہے۔ 4 کم جڑی عورت کر دی ہے، پہلے نمبر تے نمازی ہوئے، پھر روزے دار ہوئے، پھر اپنی عزت و آبرو دی حفاظت کرن والی ہوئے، پھر چوتھے نمبر تے اپنے بندے دی تابع دار ہوئے۔ یہ مطلب یہ نہیں کہ اسی مچھاں نوں وٹ دے کے چڑھ جی اسی ساری تابع داری کریں گے تو جنت چ جائیں گے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے یہ بھی قانون رکھے ہیں۔ قانون کی ہے لا طاعت لمخلوق فی معصیت الخالق، کدے بھی اللہ دی نافرمانی دا حکم نہ دیا جائے، یہ نہ آکھیا جائے چونکہ تو میری بیوی ہے تیرے تے میرا حکم مننا فرض ہے، تے حکم کی دئیے جڑا اللہ نال ٹکراندا ہوئے، سونے پاک نبی نال ٹکراندا ہوئے تے اسی آکھیے پھر فتوے بازی بھی کریے او تو تے نامراد ہاں، تو تے جنت جا ہی نہیں سکتی، اپنے خاوند دی تابع دار ہی نہیں تو تے۔ او میرے ویریو، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان من اکمل المؤمنین ایمانا احسنہم خلقا، جڑا بندہ کامل ترین ایمان چاہتا ہے نا، مکمل ایمان، انہوں چاہیے کہ او دا اخلاق اچھا ہو جائے او دے گھر والیاں دے نال، گھر والیاں دے نال اخلاق چنگا نہیں، ماڑا بول بولیے، گال کڈیے، مندہ بولیے، اللہ دی نافرمانی دا حکم دئیے تے پھر انہوں فتوہ بھی لا دئیے تو نہیں جنت چ جانا۔ پر کدے آکھیا نہ کرو یار، کدے نہ آکھو، کسے نو نہ آکھو۔ او سونے نبی صلی اللہ علیہ وسلم دے او واقعہ اللہ دے نبی نے دسیا ہے، میں اگے بھی شاید ایک باری عرض کیتا ہے کہ 2 بندے نے بنی اسرائیل دے، 2 بندے کی نے، ایک بڑا نیک پارسا سالے وہ دوجے نو سمجھاندا، دوجا بھیڑا بیچارا پٹھے کماں چ پی گیا، انہوں ہن سمجھاندا ایک دیہاڑے غصے چ آیا، آکھیا تو ایڈا کو بھیڑا ہے نا، ایڈا کو بھیڑا ہے، تینوں رب نے اللہ دی سوں کدے نہیں معاف کرنا۔ بس اے جنون جڑا سی نا، ایک جنون، ایک غلطی، ایک فتوہ، غلط فتوے بازی انہوں مروا گئی۔ دیہڑا قیامت دا ہونا ہے تے اللہ نے کھڑے کر لینا، تینوں کنے میری فیصلے دی اجازت دیتی ہے بھائی، ہن تور ہاں جہنم والوں، اے جاندہ پئی جنت آلوں۔ تے فتوے بازی اپنی بیگماں دے نہ کرو، اے اللہ تعالیٰ دا احسان آ کہ اللہ تعالیٰ نے کی کیتا ہے الرجال قوامون علی النساء، اللہ نے مردوں و عورتوں دے طاقت دیتی ہے۔ پھر یہ بھی فرمایا اللہ نے کہ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ، اللہ نے بندیاں نو بڑھیاں دے اتے درجہ دیتا ہے، دیتا تے مالک نے، ساڑھی کی اوقات ہوگی، اسی چنگے بننا ہے تے اِنَّ أَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ، اسی چاہنے ہاں اللہ دی عدالت اسی بڑھی نالوں چنگے ہوئیے تے تقوی چنگا لے آؤ۔ اللہ دی عدالت تہاڈی بڑھی نالوں تہاڈی عزت بہتی ہوئے تے اپنی بڑھی نالوں تقوی چنگا لے آؤ، اللہ عزت بھی بہتی دے دے گا۔ پر اللہ نے معیار تقوی دا رکھے ہے، گالاں نہ کڈیا کرو، برا بھلا نہ آکھیا کرو، یہ 4 کام کر لوے تے جنت دی شہزادی جے، جنت دی شہزادی آفر ہوئی ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ جنت دے 8 دروازیاں چ آواز ملے تے جے اے اللہ دی بندی گھر رہ کے 5 نمازاں پڑھی جائے، رمضان دے روزے رکھی جائے،
اپنی عزت و آبرو دی حفاظت کرے تے اپنے خاوند دی تابعداری کرے تے تے جنتی مہمان بیٹھی تہاڈے گھر. چھوٹا جہا کام زندگی دا تے اللہ نے اجر بہت وڈے عطا کرنے نے. باقی رہی گل یہ ہے کہ مرد جڑا ہے مرد واسطے بھی اللہ نے جنت بڑی آسان رکھی. یہ حلال روزی کماوے، یہ 5 نمازاں پڑھے، رمضان دے روزے رکھے، اللہ دی حدود دی پابندی کرے. مولانا عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ وہ اپنے کھیتاں 'چ کام کرن ڈے تے ایک آیا بندہ کہندا یار ساڈے 'چ بڑے پیر ہوئے نے، بڑے اللہ دے ولی ہوئے نے، جگہ جگہ تے ساڈے ولیاں دیاں قبراں نے، جتھے مرضی جاؤ چادراں چڑھدیاں تے تہاڈے 'چ ولی کوئی نہیں ویکھیا. انہیں کہ اللہ دے بندے میں اللہ دا ولی ہاں. انہیں کہ تسی اللہ دے ولی؟ توبہ توبہ توبہ، اپنے آپ ولی؟ آخے میں حرام نہیں کھانا، حلال کھانا. تیرے سامنے واہی کرن دیا، دین دا کام جنہ میرے کو ہو سکتا میں کرنا. نمازاں میں ساریاں پڑھدا، قرآن پاک دی تلاوت میں کردا، روزے میں نہیں چھڑدا. تے ولی نو ہور سنگ ہوندے آہی تے اللہ دے ولی ہے. اللہ تعالیٰ کہندے نے اللہ دا ولی بننا ہے نا، اللہ دا ولی بننا ہے. اللہ کہندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون. اللہ کہندا ہے تسی میرے ہو جاؤ تے اس گل تے پکیاں رہا جے تے تانوں نہ کوئی میں خوف ہون دینا نہ کوئی غم ہون دینا. تہاڈے تو پریشانیاں چک لینیاں، نہ میرے عذاب دا تانوں خوف ہونا ہے، نہ میری عذاباں دا تانوں کوئی غم ہونا ہے، پریشانی ہونی ہے. تانوں تے میں غم چک لینے ہیں تہاڈے تو پریشانیاں، پر تسی جدوں میرا کلمہ پڑھ لینا میرے ہو کے رہنا ہے. تو میرے دوستو یہ عورتاں نے جڑیاں او بندے نے جڑے اللہ دے ہو کے تے اللہ دی جنت چ موجاں مارن گے تے اللہ دی جنت چ آوازاں ہون گیاں فلانا آ جائے فلانا آ جائے، بوئے سارے کھلے ہون گے، ادھروں بھی سد وجن ڈی فرشتے چاہ کرن گے یار آ بندہ ساڈے ہل آنا چاہیے. کتے دیکھیا حرم چ چل جائیے تے روزہ افطار کراؤندے عربی تے وہ کھچدے چاہ نال کہ یار ساڈے دسترخوان تے بندہ بیٹھے، بندے رکھے ہوندے جا بھج کے جا پھڑ کے لیا حاجی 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 اللہ حاجی اللہ، بڑا چاہ کر دے. تے اللہ دے فرشتیاں نے تے کتے ود چاہ کرنا، جنت دے بوئے کھلے ہونے. انہوں نے کہا اللہ دے بندے ادھر ادھر یار ادھر تیری مہربانی ادھر دیا ادھر دی. سارے نے صدا مارنیاں نے، پر اللہ دے ہو جائیے وہ دے دلوں ہو جائیے. آ جڑے رمضان دے چند دن نا رو کے رب کو معافی منگیے، تنہائی دا ٹائم دئیے اپنے آپ اپنے تے بھلا کریے اپنے آپ تے کلیاں ہو کے بھئیے، مسلح ڈالیے کسے نکرے گھر دے وچ ہی ڈالیے کتے سائڈ تے ہو کے تے جا کے رب دے گے. جے دنے نہیں ٹائم ملدا بچے تنگ آتے راتی اٹھ کے ڈالیے، نکرے ہو کے مسلح ڈائیے اللہ دے سامنے. نالے تے پہلے اللہ دے نبی دا طریقہ پتہ کی سی؟ جدوں اللہ کو منگدے سن 2 رکعتاں سونے نبی نے پڑھنیاں وضو کر کے، اچھی طرح وضو کرنا، 2 رکعتاں پڑھنیاں، پڑھ کے میرے سونے نبی نے بہ جانا اللہ دیاں حمداں ثناواں تعریفاں جنی دیر آپ دا منشا ہوندی آپ کردے رہندے. پھر اللہ دے نبی دعا کردے سن. تے ساڈا جے اللہ کو کچھ لینا ہوئے نا قاری صاحب دعا کر دیا جے تے میں تیرا چلیا جے. ہن قاری صاحب دی ذمہ داری ہے، قاری صاحب بھی کہہ دیں یقین کرو کہہ دیں دا تے پھر یاد رکھی دا کہ یار اس بندے میں حامی بھریے تے انشاءاللہ دعا کرنی، بھاویں کلیاں کر دیے بھاویں سارے دے وچ کر دیے، کوشش کری دی کہ انشاءاللہ وہ واسطے دعا کرنی بھاویں تردیاں پھردیاں کری جائیے. پر گل اصل یہ آ کہ سانوں اپنے لیے کدوں منگاں گے تے ایک تنہائی دا ٹائم ہوئے اللہ لئی کڈیے وہ اللہ کو منگیے تے جنت دے بوئے کھل جان. اے او ٹائم آ جدوں اللہ نے شیطان جڑے سرکش ہے نا بننے ہیں اور مرادت الجن جن بھی بن چھڈے اللہ نے سرکش قسم دے.
ہن کی ہے؟ ہن اللہ نے جہنم دے دروازے بھی بند کرتے ہیں، غلقت ابواب جہنم، جہنم دے دروازے بند کر چھڈے نے تے خوشبوواں کھول چھڈیاں رب نے۔ لا حول ولا قوت الا باللہ پڑھتے ہیں نا، یہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے عرش دے تھلے ایک ہوا چلدی ہے جنت دیاں حوراں نال ٹکراؤندی ہے۔ وہ جڑا بندہ پڑھدا ہے نا، جڑی وہ دے حصے دی حوراں ہوندیاں، وہ کہندیاں اللہ یہ کدوں بندہ آؤ گا ساڈے کول، یہ کدوں آؤ گا جنت دے وچ؟ اللہ کہیں گے بڑی جلدی آ جائے گا، بڑی جلدی آ جائے گا۔ تے اپنے گھر والیاں نال اخلاق نال پیش آنا، تے گھر والیاں جڑیاں نے انہوں نے بھی اپنے گھر والیاں دا ادب کرنا، احترام کرنا، اخلاق نال پیش آنا، تابے داری کرنی ہے۔ تے اسی مرداں اسی بھی ٹوکا نہیں ہتھے پھڑ چھڑنا، اسی بھی گاڑ نہیں کرنی، مندہ نہیں بولنا، تے اللہ دی نافرمانی دا حکم نہیں دینا۔ اللہ رب العالمین کو دعا یہ ہے کہ اللہ ساڑیاں گھر دیاں نو بھی ہدایت دے، اللہ سانو بھی ہدایت دے، ساڑے گھرانو اللہ امن دا گہوارہ بناوے، سانو ویکھ کے ساڑے بچے سکھن، کل نو ساڑے واسطے صدقہ جاریہ بنن۔ اللہ رب العالمین کو دعا اللہ تعالیٰ ساڑی دنیا بہتر فرما دے، آخرت بہتر فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔